علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، ہاں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، علی باجھ محمد دا، علی باجھ محمد، ہو، علی باجھ محمد دا کوئی ویر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں، پیر وکھا مینوں، علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینوں۔ حضرات، آ گیا آخری شعر، تے تسی نظارہ چیک کرنا اے۔ جدوں علی علی کردے، علی علی کردے میرا ہتھ ایتھے آوے نا، کسے دا تھلے نہ ہوئے۔ انج دا حیدر حیدر کرنا اے کہ آندے سال اے مسجد دی دیواراں چ آواز آوے حیدر حیدر دی۔ انج دا حیدر حیدر کرنا اے اج۔ ہاں۔ علی، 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 اچی علی دی اے، بولو حیدر، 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 حیدر۔ بس، شعر میرا مکمل ہو گیا اے۔ کچھ بندے رہ گئے سی جنہاں نے حیدر حیدر نہیں کیتا۔ میں گل کرن لگا تے مائیک چھڈن لگا ایہدے وچ ہی۔ ہن چیک کر لینا، اک وی بندہ رہ جاوے نا، اوندا موبائل نمبر مینوں دے دینا بس، ٹھیک اے؟ میں دینا تے فیر او جانے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ میں گل کرنی اے، ایتھے الحمدللہ آیا اوہی اے جیہڑا علی نوں مندا اے تے جیہڑا چاراں نوں مندا اے۔ سارے اکو عقیدے والے شامل ایتھے، لیکن محفل نوں بنان واسطے اک طریقہ کار ہوندا اے۔ اچی آواز نال بولو سبحان اللہ۔ ہن حیدر حیدر انج کرنا اے کہ مزہ آ جائے، مولا علی نوں ساڈے تے محبت آئے، اسی اسے سال نجف ہوئیے۔ جنھے نہیں کہنا حیدر، او جنھے نہیں کہنا، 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 سبحان اللہ۔ بلند آواز نال بولو سبحان اللہ۔ اک واری بیٹھ جاؤ تاکہ میں حیدر حیدر کرا کے مائیک توں جدا ہواں۔ قبلہ علامہ صاحب، کیونکہ انہاں the time بالکل قریب آ گیا۔ سبحان اللہ۔ جنھے نہیں کہنا حیدر۔ قبلہ علامہ صاحب، قبلہ شاہ جی، ہن ویکھنا کیہڑا بندہ ہتھ تھلے رکھدا اے۔ جنھے نہیں کہنا حیدر، او جاوے اودھر، جنھے بنے دے، اوہنوں کہنا۔